دی ہے جنہ گھران دے اندر لوگ آ کر کے زیادہ کھانا کھاندے نے او گھر چلدا ہی رہندا ہے، او گھر دیاں برکتاں ختم ہی نہیں ہوندیاں بلکہ او اگے ہی اگے ٹردا رہندا ہے، اللہ خیر و برکت دے نال نوازدا ہی رہندا ہے۔ اور جس گھر اندر مہمان ہی نہ آئے، کسی نو کھانا ہی نہ کھلایا جائے، اس گھر اندر برکتاں کتوں آن گیاں؟ اس واسطے کائنات دے لوگوں نو اپنے کھانے دے اندر شریک کریا کرو، فرشتیاں دی دعا دے حقدار بن جاؤ گے۔ اگلے مقام دے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس گھر نو خیر و برکت دے نال اللہ نواز چھڑ دے نے جنہ گھراں دے اندر اللہ رب العالمین نے فرمایا جنہ گھراں دے اندر قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں جاندیاں نے، قرآن پاک نو پڑھیا جاندا ہے، اللہ دے فرشتے اس گھر دے اندر اللہ دے فرشتے رحمتاں برکتاں دیاں دعاواں کر دے نے، رحمت والے فرشتے اوے اس گھر دے اندر اتر دے نے جس گھر دے اندر ذکر الہی کیتا جاندا ہے، جس گھر دے اندر قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں جان، اس گھر اندر اللہ رب العالمین دے فرشتے اتر دے نے۔ اگلے مقام دے فرمایا اللہ رب العالمین دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان للمساجد اوداد الملائکہ جلساتهم ان غابوا یفتقدونہم وان مرضوا عادوہم وان کانوا فی حاجت آنوہم۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او لوگ جڑے اللہ دے گھران دے اندر آ کر کے عبادتاں کرن والے، مکمل طور تے اللہ دے گھران دے اندر آن والے، روزانہ دی روٹین دے نال ذمہ دار بندے جڑے روزانہ دی بے سوتے نمازاں پڑھن والے، پنجے نمازاں نو ادا کرن والے، تے جدوں انہاں نمازیاں دے اندروں کوئی بندہ بیمار ہو جاندا ہے، کوئی بندہ کسی پریشانی دے اندر او بندہ مبتلا ہو جاندہ ہے، کسی سفر دے اندر چلا جاندہ ہے، جیڑا ہر روز روزانہ مسجد دے اندر آ کر کے نماز پڑھدا ہے، پکا نمازی ذمہ دار بندہ، تے جس ویلے او مسجد دے اندر نہیں آندا اللہ دے فرشتے دیکھ دینا ہے فلاں بندہ مسجد دے اندر نہیں آ رہا ہے، اگر وہ بیمار ہوئے او دی جا کر کے اللہ دے فرشتے او دی بیمار پرسی کر دینا ہے، او دی تیمارداری کر دینا ہے، اگر وہ بندہ کسی کام دے اندر مصروف ہوئے اللہ دے فرشتے دی مدد کر دینا ہے، اگر وہ بندہ کسی پریشانی دے اندر مبتلا ہوئے اللہ دے فرشتے دی مدد کر دینا ہے۔ کون بندہ ہے؟ مسجد دا پکا نمازی ذمہ دار انسان جیڑا ہر وقت پنجے نمازاں جماعت دے نال پڑھن والا ذمہ دار بندہ مسجد دے اندر نہیں ہے، اللہ دے فرشتے دیکھ دینا ہے یار یہ بندہ کدھر گیا ہے، وہ بندے نو تلاش کر دینا ہے، وہ دی جا کر کے پھر اگر بیمار ہے وہ دی بیمار پرسی کر رہے ہیں، اگر کسی پریشانی دے اندر ہے تو اللہ دے سامنے دعاواں کر دینا اللہ ایدی پریشانی نو دور کر دے، ایدی حاجت پوری کر دے، سفر اندر ہے تے سفر اندر وہ دعاواں کر رہے ہیں۔ اس واسطے بھائیو اللہ رب العالمین دے فرشتیاں دے کولوں دعاواں لین والے بن جاؤ، انہاں گھراں دے نال پیار کرو، اللہ رب العالمین دے گھراں دے اندر آیا کرو، اللہ رب العالمین دے فرشتے تیرے میرے حق دے اندر دعاواں کرن گے۔ اگلا کیڑا بندہ ہے جس بندے دے حق دے اندر اللہ رب العالمین دے فرشتے دعاواں کر دینا ہے؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او طالب علم جڑا قرآن دی تعلیم حاصل کرنے واسطے کسی مدرسے دے اندر چلا جاندا ہے یا کسی مسجد دے اندر آ جاندا ہے، جس ویلے بچہ گھر دے اندروں نکلے گا تے اللہ رب العالمین دے فرشتے او دے پیران دے تھلے اپنے پرانوں بچھان گے۔ او ایک کون خوش نصیب ہے اے اللہ دے کلام دیاں تلاوتاں کرن واسطے جا رہا ہے، اللہ دے قرآن نو پڑھن واسطے جا رہا ہے، اللہ دے فرشتے پروٹوکول دے اندر اے دے پیران دے تھلے پر بچھا رہے ہیں۔ سکول پڑھن واسطے باویں کوئی یونیورسٹی دا طالب علم جائے، بڑے تو بڑا جناب والا طالب علم دنیا دی تعلیم حاصل کرن واسطے جائے، ایسا پروٹوکول نہیں ملے گا جڑا بچہ مسجد دے اندر آ کر کے الف با تا سا آ کر کے پڑھے گا، او گھر دے اندروں نکلے تے اللہ دے فرشتے دے پیراں تھلے پر بچھا رہے ہیں۔
نورانی مخلوق وہ آ کر کے پیراں تھلے پر بچھا رہی ہے، یہ استقبال ہو رہا ہے۔ اور صرف اتھوں تک ہی نہیں ہے، میرے محبوب پیغمبر اسلام نے فرمایا سمندران دے اندر مچھلیاں یہ حق دے اندر دعاواں کردیاں نے، بلاں دے اندر کیڑے مکوڑے اس بچے واسطے دعا کردے نے، کدے دی مغفرت دیاں دعاواں کیتی جا رہی نے، کدے اے واسطے رحمت دیاں دعاواں کیتیاں جا رہی نے۔ اے کون ہے؟ اللہ دے قرآن نو پڑھن والا طالب علم ہے، اے کون ہے؟ حدیث مصطفیٰ پڑھن والا بچہ ہے، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرن والا بچہ ہے۔ اس واسطے کائنات دے لوگو اوے طالب علم بن کر کے انہاں مساجد دے اندر آیا کرو، قرآن پاک نو سیکھن واسطے غرض دے نال انہاں مساجد دے اندر آیا کرو، ذہن دے اندر یہ بات لے کر کے آیا کرو اللہ نے مینوں موقع دیتا ہے، میں اللہ دے قرآن نو پڑھن واسطے جا رہا ہاں، اللہ دے علم نو حاصل کرن واسطے جا رہا ہاں، تے تیرے استقبال اندر اللہ دے فرشتے پر بچھان گے، سمندراں دے اندر مچھلیاں دعاواں کرن گیاں، بھلاں دے اندر کیڑے مکوڑے دعاواں کرن گے۔ اے اگلا بندہ جیڑا بندہ پڑھان والا، خیرکم من تعلم القرآن وعلمہ، کائنات والے ہو تواڈے اندر بہترین انسان وہ ہے جیڑا قرآن نو پڑھدا ہے تے جیڑا قرآن نو پڑھاندا ہے، اے دونوں انسان بہترین ہے۔ اور اگلی حدیث مبارکہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے دے نال اللہ خیر خائی دا ارادہ کرنا چاہن، اللہ اس بندے نو دین دی سمجھ عطا کر چھڑ دینا ہے، وہ دین پڑھن والا بنے گا، وہ قرآن پاک نو پڑھن والا بنے گا، حدیث مبارکہ نو پڑھن والا بنے گا۔ کیوں؟ اللہ اس بندے دے نال خیر خائی کیتی جا رہے ہیں، اللہ اس بندے دے نال بھلائی دا ارادہ رکھ دینا ہے۔ اس واسطے کائنات دے لوگو چاہندے ہو فرشتے ساڈے حق دے اندر دعاواں کرنا ہے، فرشتے ساڈے حق دے اندر دعاواں کرنا ہے، پھر دین نو سیکھن والے بن جائیے، اللہ دے گھراں نو آباد کرن والے بن جائیے۔ ہن اللہ دے فرشتے انہاں لوگاں دے کول آندے نے جیڑے لوگ اللہ دیاں عبادتاں کرن والے، اللہ دے سامنے جھکن والے، اللہ دے گھراں نو آباد کرن والے، انہاں لوگاں دے واسطے اللہ رب العالمین دے فرشتے دعاواں کر دینا ہے۔ تیسرے نمبر دے فرمایا جیڑا بندہ فوت ہون لگے مومن بندہ، تے مومن بندے نو اللہ دے فرشتے آ کر کے خوشخبریاں سنا دینا ہے، اللہ دے فرشتے آ کر کے خوشخبریاں سنا دینا ہے۔ تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون۔ مومن بندہ فوت ہو رہے